بلا تاخیر دعوت خطاب دینے جا رہا ہوں للکار شہید خطیب پاکستان، خطیب نکتہ دار، مقرر زیرِ شان محترم جناب قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ تعالیٰ کو کہ وہ مائک پہ تشریف لائیں اور اپنے احسن انداز میں ہمیں واعظ و نصیحت فرمائیں۔ قاری محمد اسماعیل عتیق صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ کئیاں نو حور پسند، کئیاں نو نور پسند، کئیاں نو موسیٰ دا کوہ طور پسند۔ قسم خدا دی محبانو نالین پاک دی دھول پسند۔ آقا تو رحیم پسند، تو کریم پسند، تیری شان دی ہے تعظیم پسند۔ دنیا دینا ایک پاسے ساکوں تیڑے نا دی میم پسند۔ ایک وار
لکھوار پسند ایک وار پسند لکھوار پسند سونے آقا دا ہے دیدار پسند جتھے اتھرو صدیق دے ڈگ دے رہے ساکوں آقا دے اور رخسار پسند جرار پسند کرار پسند صدیق دائے پرچار پسند جتھے زہرا عائشہ راندیاں نے ساکوں آقا دا او گھر بار پسند جڑا روزے وچ نال ستائے ساکوں عمر دین پسند جنوں لقب سی ملیا ذنورین ساکوں اس گنی دی غین پسند جتھے آقا نے آپ لعاب لایا ساکوں علی دے او نین پسند اسماعیل عتیق دیوانہ ہے سب دا ساکوں حسن پسند ساکوں حسین پسند اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناوہ کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے یا پنکھے نو ذرا ادھر کرو یا پرے کرو میں نو نہیں چاہیے مسجد انتظامیہ جماعتی نمازی مرکزی جمعیت اہل حدیث ضلع بہاول نگر دے ناظم تبلیغ مولانا محمد ادریس انصاری صاحب اور باقی سارے میرے دوست احباب کئیاں بھائیاں دے نام تو میں واقف نہیں اللہ پاک تمام بھائیاں دی محنت قبول فرمائے آج دے پروگرام نو قبول فرمائے نجات دا ذریعہ بنائے میریاں بیٹیاں بہناں ماواں خواتین اسلام جتھوں تک آواز جاری ہے بچے بوڑھے نوجوان اللہ پاک سبنا تے راضی ہو جائے آمین کہہ دے عشاء دے بعد گجیانی اڈا ہوندے تو کہ بکھو والا اوتھے پروگرام ہے ایک دوست ایتھوں دا لاہور جمعہ نے میرے کو پڑھیا تے اندہ جی میں ایتھے لاہور ہی رہنا تے مہربانی کوئی پروگرام دے دیو میں کہ جی انشاءاللہ حاضر ہاں حافظ ادریس انصاری صاحب نو پتہ لگا انہوں نے کہا جی ایتھے چاک مدرسے بھی مغرب دا درس دے دیو تے میں عرض کی تھی مغرب تو فوراً بعد بیان کرا دیا جے تاکہ اوتھے بھی پہنچ جائیے وہ بھائی پریشان نہ ہو حضرات اسی لئے میں کوشش کرانگا کچھ چند باتاں تو اڈے سامنے تے پھر اگلا سفر بھی کرنا ہے جیوں دے رہے تے پھر دوبارہ حاضر ہو جائیں گے اللہ پاک میری تو اڈی حاضری قبول فرمائے آج ذرا یاری لالو نا جے یاری لگ گئی تے پھر آؤں دے رہاں گے انشاءاللہ ذرا گوڑے چھڑو سدھے پدرے جاگ کے ہوشیار ہو کے بہو بعد نماز مغرب پروگرام میں اتنا لمبا چوڑا نہیں تے تسی ماشاءاللہ ویسے جاگ دے ہو تھکے دے نہیں انشاءاللہ اللہ پاک ایک ایک منٹ قبول فرمائے تے اس مسجد نو قیامت تک آباد رکھے اچھی آمین کہہ دے پیارے بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پوری زندگی ساڑھے لی بہترین نمونہ ہے آپ دا لڑکپن جوانی بڑھاپا ایک ایک ادا خطابت و امامت سپاہ سلاری آپ دا سفر غزوات حضرات کر دے اندر
اہل خانہ نال آپ دا کیا رویہ ہے، مہمانہ نال، مسافرہ نال، دعوت و تبلیغ پوری زندگی ایک ایک ادا او دے اندر ساڑھے واسطے خیر تے بھلائیے. آپ دی زندگی قابل عمل اور قابل فخر زندگی ہے. قرآن آندہ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، دن بدلتے رہندے نے. ایام اور دنوں نو بدلن والا کون ہے؟ اللہ. کبھی خوشی اور کبھی غم. خوشی آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا طریقہ کار کیا ہے؟ حضرات دکھ آئے، غم آئے تے غماں دے اندر آپ نے کس طرح وقت گزارے ہے؟ میرا دل کرتا ہے میں نبی پاک دے دکھاں دا تذکرہ، غماں دا تذکرہ تے نبی پاک دے ہنجواں دا تذکرہ اس حوالے نال کوئی چند باتاں تو اڈے سامنے عرض کراں. حضرات آنسو، ہنجو یہ بھی مختلف قسم دے ہوندے نے. انبیاء کے آنسو ایک علیحدہ مضمون ہے، دیگر انبیاء کے آنسو، اولیاء کے آنسو، صحابہ کے آنسو، خلفائے راشدین کے آنسو، صحابیات کے آنسو. حضرات اسی طرح رون اندر فرق ہے. میں نبی پاک دے آنسو اور دکھاں دا تذکرہ کرنا چاہتا. اندے تو پہلے میری چند ضروری گزارشات نے. رون اندر فرق ہے تے رونا بھی کئی طرح دا ہوندہ ہے. میری گل سمجھ آ رہی ہے بھائی؟ بعض دفعہ بندہ خوشی اندر رون لگ جاندہ ہے. بچہ حافظ قرآن پڑھے ہیں، مدرسہ حافظہ والا کی نام ہے ہوندہ؟ صدر العلوم. وہ تو پڑھ کے آیا ہے تے پہلے سال ہی انہیں تراویاں پڑھائیاں، ماں باپ راضی ہو کے ساڑھا پتر حافظ تے کاری بن گیا تے خوشی اندر آنسو نکل پہندے. یا تسی اپنے بچے نو پڑھاؤ لکھاؤ، افسر بن گیا، پہل ملازم لگے تے پہلی تنخواہ ابے دے ہتھاں تے لے آ کے رکھے یا امی نو پکڑائے، ماں باپ نالے آسمان دی طرف اندے نے ربا تیرا شکر ہے جس پتر نو پڑھایا لکھایا محنتاں کیتی آج پڑھ لکھ کے وہ ملازم بن گئے تے پہلی تنخواہ ساڑھی تلی تے رکھیے. خوشی اندر آنسو ڈل پہندے نے. چلو جی اجے گل سمجھ نہیں آئی تے بخاری اندر لکھے ہے پیارے آقا حضرت ابو بکر صدیق دے کول آئے رضی اللہ تعالیٰ عنہ. فرمایا ابو بکر مکہ چھڑ کے مدینے جانا تیاری کر لے. سونیو میرے لیے کی آرڈر ہے؟ آقا فرماندے اللہ پاک نے ابو بکر تیرا نام لے کے کیا ہے کہ سونیو مدینے چلے جاؤ، صدیق نو نال لے جاؤ. کنو؟ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. ابو بکر نے پھر پوچھیا دوبارہ، سونیو کیا اللہ پاک نے میرا نام لے آئے؟ آقا فرماندے نے ہاں ابو بکر اللہ پاک نے تیرا نام لے کے میں نو فرمایا ہے سونیو مکیوں ہجرت کر کے مدینے چلے جاؤ تو اڈا ہجرت دا ساتھی ابو بکر صدیق ہوئے گا رضی اللہ تعالیٰ. اے گل سن کے زاروں قطار رون لگ پے، خوشی اندر آنسو بہان لگ پے. سونیو تو اڈے نال محبت اور وفا دا نتیجہ ہے کہ آج اللہ پاک نے میرا نام لے ہے. ہن گل سمجھ آ گئی کہ خوشی اندر بھی بعض دفعہ وہ بول دے نہیں بولے ہو. میں سمجھا میں نو اچھی سندا لگدا تو انو بھی اچھی سندا ہے. خوشی اندر آنسو آ جایا کر دینے. بعض دفعہ بندے نو کوئی تکلیف ہوئے، بیماری ہے، آنسو نکل آندے نے. بعض دفعہ کوئی بندہ اپنا پیارا جدا ہو گیا ہے، جدائی اندر آنسو آ جاندے نے. تے میرے پیارے بھائیو بعض دفعہ بندہ اللہ پاک دے ڈر تو رون لگ جاندہ ہے. خدا دی قسم جڑا گناہاں نو تو توبہ کر کے اللہ پاک دی یاد اندر روندہ ہے. آقا فرماندے ایک آنسو دا قطرہ اکھاں چو نکل کے زمین تے ڈگ پے، زمین تے نہ ہی ڈگ گئے، اے اکھاں جو گلہ تے داڑھی اندر آکے خشک ہو جائے. آنسو دا قطرہ بعد اندر خشک ہوئے گا. اللہ پاک زندگی دے
سارے گناہ پہلے ہی معاف کر دے وے گا۔ تے کدے تسی سوشل میڈیا نال اٹیچ ہو، پیسے لے کے رونا، ایک دوجے نو ڈرامہ دکھانا، یا کوئی اکھاں دے اندر مسالہ پا لینا تو روئی جانا، فلمہ ڈرامے والے کنجر جویں کر دیں، جھوٹ موڑ دا رونا تونا، او کسے غم میں آنا، کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ میاں رون رون اندر فرق ہے، اللہ کرے اسی گناہاں تو توبہ کر کے رب دی یاد اندر رون والے بن جائیے۔ حضرات میں رسول اللہ دے آنسوؤں دا تذکرہ کراں، قرآن اندر وَأَنَّهُ هُوَ أَزْحَكَ وَأَبْكَى، وہی اللہ رلاتا ہے، وہی اللہ ہنساتا ہے۔ روان والا ہسان والا کون ہے؟ اللہ۔ کئی ٹریکٹراں گڈیاں تے لائی پھردے ہوندے، دل تو ہنساتا ہے، دل تڑپاتا ہے، دل رلاتا ہے، سب جھوٹ بکواس گپاں۔ خدا دی قسم قرآن آندا ہے روان والا اللہ، ہسان والا بھی اللہ۔ کبھی خوشی اور کبھی غم، مرضیاں دا مالک کون ہے؟ سجی بات چکو، اللہ۔ فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، تنگی دے بعد آسانی بھیجن والا کون ہے؟ اللہ۔ انہاں واسطے چاول پکائے نے کہ کوئی نہیں؟ اگلی باری پکایا جی۔ لو جی، کی نام توڑا؟ قاری ذوالقرنین صاحب دی۔ اگلی باری چاول پکاواں گے، آج ادھار کر لو، ان کہہ لو سبحان اللہ۔ بندے دا کدے چیتا بھی لے ہی جاندہ ہے، کوئی آج بھول گئے یا پتہ ہوندہ تے پکا لیندے، اگلی باری انشاءاللہ جدو میں آیا نا تے میں انہوں نے کہہ داں گا قاری صاحب نے مہربانی 2-3 دیگاں لا دیو، تے آج انشاءاللہ اپنے اپنے گھرانوں جا کے ہوتے کھاواں گے۔ جے کوئی اللہ پاک رہے قسمت اندر لکھیا تے 2 برکیاں لب جان گیاں، نہیں تے وہ نہ ہوئے کرما علی کھا پی کے سو جائے تے آپا جدو پہنچی تے اپنے آپ ہی بسترے بچھائی تے آپ ہیں اور بول دے نہیں جی آج بھوکیاں سونا پیا سو جاؤ گے ویکھ لیا جے وہ نہ ہوئے ادھی رات نو تے کبھی مولوی نے مسیتے بڑا ستایا تے تو ستے بھی اٹھ ذرا تے کڑے ڈانگا کھڑکیاں ہون۔ جلسیاں کانفرنساں تے اکثر کھانا ہوندہ ہے، تو انہوں پتہ ہے پینڈ نوی نوی جماعت ہے، پہلا جلسہ ہے، ماڑی جماعت ہے، اللہ پاک انہاں دے رزق مال برکتاں دے، انہاں دی مہربانی انہاں درس کروا لیا تے انشاءاللہ آستہ آستہ تکڑے ہو جان گے۔ کیوں جی انشاءاللہ اگلی باری تو انہوں انشاءاللہ جے رب نے چاہیا تے اللہ پاک دی رحمتنا انشاءاللہ شاندار کھانے کھلاواں گے انشاءاللہ۔ کوئی نہ کوئی بندہ رب دے دے وے گا وہ جڑا کھانا کھلا دے گا۔ تے ہون ذرا ایک کوئی ادھا پونا گھنٹہ میں بیان کراں تے تسی کارڈ کڑ جاؤ گے انشاءاللہ۔ پتہ لگ جائے گا آجے یاری جے حافظ قاری ادریس انصاری صاحب لگ گئی یاری پکی تو پھر سمجھو 1.5 مہینے بعد پھر دوبارہ میں آ جاؤں، نہیں تو پھر کوئی نہیں، اللہ دے سپرد زندگی دا کی پتہ زندگی کدوں مک جائے انشاءاللہ۔ میں گزارش کرنا چاہنا نبی پاک دی پوری زندگی ساڈے لئی لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ پوری زندگی نبی پاک دی ساڑھے لی بہترین نمونہ میں نبی پاک دے غمہ تے دکھا تے ہنجوان دا تذکرہ کرنا چاہنا۔ آپ علیہ السلام دے بچپن دے اندر بہائے گئے آنسوان دا تذکرہ کرا۔ دادا جی عبدالمطلب دی حضرات وفات اور جدائی اندر آپ آنسو بہارے، ان آنسوان دا تذکرہ کرا۔ نبی پاک دی والدہ ماجدہ دیسوں پردیس مقام ابوات فوت ہو گئی، آپ روندے نے پہ ان آنسوان دا تذکرہ کرا۔ اے سننا ذرا غور نال، میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان نبوت کیتا، آپ تے ظلم و ستم بائیکاٹ کر دیتا گیا،
انہاں غماں تے دکھاں دا تذکرہ کراں میرے پاک پیغمبر دے غلام بلال نو ڈانگاں وج رہیاں نے گرم ریت اور کوئلیاں تے لٹایا گیا ہے آپ منظر ویکھ کے آنسو بہارے یا ان آنسوان دا تذکرہ کراں میرے آقا دی صحابیہ سمیہ دے 2 ٹکڑے کر دیتے گئے آقا منظر ویکھ کے رون لگ پے صحابہ دے دکھ غم دے اندر رون دینے پہ یا ان آنسوان دا تذکرہ کراں میرے پاک پیغمبر نو مکیوں مجبور کر کے کٹ دیتا گیا ادھی رات نو بیت اللہ دی طرف اندے نے مکہ چھوڑیا تے آپ بیت اللہ دی جدائی اندر رون دینے پہ اس جدائی تے غم آنسوان دا تذکرہ کراں حضرات آقا دی بیٹیاں تے ظلم ہوئے ان ظلم اور آقا دے آنسوان دا تذکرہ کراں کیڑی کیڑی ادا میں تو آٹے سامنے رکھاں اے جنگ احد دا موقع ہے توجہ ہے جنگ احد دا موقع ہے میرے آقا دے نال آپ دے جان نثار پہنچے پہلے مرحلے اندر صحابہ غالب آ رہے نے خالد ابن ولید بعد اندر مسلمان ہوئے رضی اللہ تعالیٰ نو اجے آج مسلمان نہیں انہیں خالد ابن ولید نے ساتھیاں سمیت اچانک پچھلی سیر تو درے تو حملہ کیتا میرے پاک پیغمبر دے جان نثار 70 صحابی شہید ہو گئے صحابہ دے پاؤں اکھڑ گئے اے اچانک پچھوں کنے حملہ کر دیتا تیر تلوارہ نیزے چل دینے پہ میرے آقا دے دائیں بائیں کل 9 صحابی نے بولو کنے 7 انصاری تے 2 قریشی نے آقا دے دائیں بائیں دفاع کر دینے پہ تیر ہوندے نے ہتھاں تے جسم تے ڈک دینے حضرات میرے آقا پیچھا ہٹی جاندے ایک نبی پاک دا صحابی ہے جن دا نام زیاد بن سکن آنکھو ذرا رضی اللہ بھاک بھاک تے ذرا ڈبلنگ تھوڑی کٹ کرو سادی آواز ریڑ بناؤ اللہ پاک تو ان جزائے خیر دے زیاد بن سکن 99 تیر تلواراں دے وار لگے تے زخمی ہو کے زمین تے ڈگ پیندے نے میرے آقا قریب آئے فرمایا زیاد تیرا کی حال ہے انہیں اپنے جسم دی طاقت نو جمع کیتا ہے تھوڑا کو اگے رڑے اپنے چہرے نو چکے ہیں میرے پاک پیغمبر دے قدماں دے اتے رکھ دیتا آقا فرماندے نے زیاد کی حال ہے تے بچی کھچی طاقت نو جمع کر کے اپنی زبان تے لے آندیں تے بول کے آندہ کیے گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جا تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے سونے ہو تو آٹے قدمہ دے اندر جان نکل جائے اے میرے دل دی تمنا ہے یہ تھے ہی روح نکل گئی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اس صحابی دی شہادت دے موقع تے آقا دی اکھاں وچوں آنسو نکل پئے رسول اللہ کے آنسو حضرات ادھر پکدڑ مچیے حملہ ظالمہ نے بڑا زبردست کیتا کفار دا جتھا تے میرے آقا جدو پیچھا ہٹے نا ایک دن جنگ احد تو پہلا مشرکین مکہ نے احد دے میدان اندر ٹوئے کھٹے نے گڑے کھودے نے ٹوئے سمجھ دے ہو گڑے تے کھائیاں بڑھائیاں میرے آقا نو ٹھڈا لگا تے میرے آقا ایک ٹوئے اندر گر گئے تے نبی پاک دے ٹخنے نو موچ آ گئی
آقا دا ٹخنا اتر گیا، گٹا اتر گیا، موچ آ گئی تے میرے پاک پیغمبر جدوں گڑے اندر گرے، ایک کافر بے ایمان دورو منظر ویندا پیا، انہیں ایک وزنی چنگا پتھر چکیا موٹا، انہیں دوروں پتھر چک کے نبی پاک دی طرف ماریا تے پتھر آوندے آئی میرے آقا دے ہونٹاں تے دنداں تے لگ دے، ہونٹ پھٹ جاندے نے تے میرے آقا دا دند ٹوٹ جاندے، خون نکل دینے پہ گل سنیا جے، چہرہ میرے آقا دے ہونٹ زخمی، منہ وچوں خون وگدے پیا، ایک کافر بے ایمان گھوڑے تے بیٹھا ہے، انہیں تلوار پھڑی ہے پہ در پہ، میرے پاک پیغمبر دے کندھے انورتے کئی تلواران دے وار کیتے نے، نبی پاک نے جنگ دا ڈبل لباس پایا، لوہے دی زرات وردی آقا نے ڈبل کر کے پائیے، ان تلواران دیاں گجیاں سٹاں تے میرے آقا نو لگیاں نے لیکن زخم نہیں آئے، حضرات کا ان ظالم کافر نو صحابہ نے پیشاں ہٹایا ہے تے میرے پاک پیغمبر سنبھل دے پہنے، ایک اور بے ایمان گھوڑے تے بیٹھے، انہیں اوندی آئی میرے پاک پیغمبر دے سر پاک تے وار کیتا، حضور نے جنگ دا لباس لوہے دی ٹوپی پائی ہے تے اوندہ کور انج کر کے چہرے تے گلاں رخساراں تے ایک جنگ دا مخصوص لباس ہوندا ہے، ذرا کھول آپ دے چہرے تے بھی چڑھیا ہویا تے ایک بیمان کافر نے آپ دے سر تے وار کرنا چاہیا، وار تے بہتا نہیں لگیا، تلوار دا تھوڑا کو دبا آیا تے میرے آقا دا متھا پیشانی زخمی ہو گئی تے تلوار انج نیچیوں چہرے تو ہوندیاں نیچے گئی تے جڑے رخسار تے میرے آقا دے لوہے دا کور تے کھول چڑھے ہے، اس لوہے دیاں کڑیاں چند آنکھ دے نیچے والی ہڈی اندر چلیاں گئیاں، آنکھ دی نیچے والی جڑی ہڈی میرے پاک پیغمبر دے رخسار اندر دو لوہے دیاں کڑیاں، حضرات تو کور دا کھول جڑا کھولے ان دیاں دو کڑیاں اندر چلیاں گئیاں، آقا دا متھا زخمی ہے، خون نو چڑھدا پیا، اے گلاں وچوں خون نکلدا پیا، ہونٹاں وچوں خون نکلدا پیا تے میرے آقا دے کندھے تے کئی سٹاں وجیاں نے، زخم نہیں آئے گجیاں سٹاں تے میرے آقا جدو ٹوئے اندر ڈگے نے آپ دے ٹخنے اندر موچ بھی آ گئی، ہائے میرے اللہ اتنیاں تکلیفاں دے باوجود آمینہ دے لال ہمت نہیں آ رہے، سبحان اللہ، آپ ڈٹ کے مقابلہ کر دینے پہ آپ دے صحابہ بھی ڈٹ کے مقابلہ، ان دے باوجود نبی پاک دے صحابہ دا پلہ بھاری رے آئے، اے سننا ذرا غور نال، حضرت ابو بکر صدیق آکھو رضی اللہ تعالیٰ نو اگے بڑے آندے نے سونے ہو، اے جڑیاں کڑیاں توڑے رخسار اندر ایک کڑیاں میں کٹ دینا ہوا، ابو بکر قریب آئے میں صدقے قربان جاؤں، ایک نبی پاک دا صحابی غالباً ابو عبیدہ آندہ ہے ابو بکر جی رب دا واسطہ اے خدمت دا موقع میں نو دے دیو، ابو بکر نو پیشاں ہٹا کے ایک گے آئے اپنے دندان دے نال میرے پاک پیغمبر دے رخسار دے وچوں وہ لوہے دیاں کڑیاں کھچ کھچ کے باہر کڈی جاندے، صحابی دے دند ٹوٹ گئے، خون وگن لگ پیا، آقا دا چہرہ زخمی ہے، ادھر جنگ ختم ہوئی ہے تے میرے آقا فرماندے نے کی بڑھیا، ایک ساتھی آندہ سونے ہو تو اڈے چچا امیر حمزہ نو شہید کر دیتا گیا ہے، تو اڈے چاچا نو چچا جان نو شہید کر دیتا گیا ہے، میرے آقا فرماندے نے صحابی ہو کیا میرے چچا دی شہادت والی جگہ کسے بیکھی ہے، اوتے ذرا میں نو لے چلو، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دکھاں تے غمان دا تذکرہ، میرے آقا خود زخمی نے ٹخنے اندر تک
تکلیف ہے سنیا جے گل غور نال ایک روایت اندر آندا ہے جدو میرے آقا دے ٹخنے اندر تکلیف ہے علی پاک آپ نو سام دینے پہ واہ نبی پاک دے ہو یارو میں تواڈی عظمت تو صدقے قربان جاواں ہن میرے آقا علیہ السلام تر پہ فرمایا چچا دی لاش دے قریب لے چلو تے لب دیاں ایک مقام تے امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا کٹا پٹا لاشا پہ آئے آقا نو دسیا گیا سونیو اے لاش امیر حمزہ دی رضی اللہ تعالی عنہ نبی پاک دی نظراں پیاں غم دی تاب نہیں لا سکے اتنا دکھ تے صدمہ نبیاں دے سردار نو اتنی تکلیف ہوئی میرے آقا زمین تے بہ گئے تے زہرو قطار رون لگ پہ سارو قطار نبی پاک روئی جاندے نے رسول اللہ کے آنسو نبی پاک دے ہنجواں تے غماں تے دکھاں دا تذکرہ ادھر منہ کر کے آقا بہ گئے نالے کمبی جاندے نالے روئی جاندے صحابی آندہ سونیو حوصلہ کرو میرے آقا فرما دینے صحابیو کیا تساں جان دے ہو اس میرے چچا نال میرے کنے کو رشتے سن صحابہ دینے سونیو نہیں پتا امیر حمزہ دی کٹی پٹی لاش پئیے گلہ کرنیاں سوکھیاں گلہ سننیاں سوکھیاں میرے آقا دے چچا دے پیران دی انگلہ کٹ دیتیاں گئیاں نے دشمنہ ویریاں نے امیر حمزہ نو شہید کر کے ہتھاں دیاں انگلہ کٹ دیتیاں نے سینہ چیر کے کلیجاں علیحدہ کر دیتا ہے دل کٹ لیا جاندہ ہے حضرات امیر حمزہ دے ہونٹ کٹ دیتے گئے زبان کٹ دیتی گئی ہے دند توڑ دیتے گئے نے نک کٹ دیتا گیا ہے تے نیزے دیا انیاں مار مار کے امیر حمزہ دیا اکھاں کٹ لیا جاندیاں نے رضی اللہ تعالیٰ نو سردی کھوپڑی علیحدہ کر دیتی جاندی ہے جسم دے کٹے بھٹے عزا جسم ہے جو کٹیا پٹیا لاش دا موسلا ہویا میرے آقا چچا دی لاش ویک کے سارو قطار روئی جاندے نے سارو قطارہ صبحائی جاندے نے روندیاں میرے آقا فرماندے نے صحابیو اس چچا نال ایک نہیں میرے کئی رشتے ایک نہیں میرے کئی رشتے سن صحابہ دے سونیوں کیڑے کیڑے رشتے فرمایا پہلے نمبر تے جس دائی دا میں دودھ پیتا اسے دائی دا میرے چچا امیر حمزہ نے دودھ پیتا اے میرے دودھ دا رضائی پرا لگ دا سی اے پہلا رشتہ دوجا رشتہ میرے آقا فرماندے نے بچپن دا میرا لنگوٹیا یار میرا بیلی تے سجن تے دوست تیسرا رشتہ اے میرا سکا چاچا چوتھا رشتہ اے میرا صحابی سی پانچواں رشتہ پانچویں رشتے دی گل آئی میرے آقا اتنے روئے صحابہ دیاں ہی نکل گئیاں فرمایا صحابیو میں اجے دنیا تے آیا نہیں تے میرا باپ عبداللہ پہلے ہی فوت ہو جاندہ ہے میں اپنے ابو عبداللہ دا چہرہ نہیں بیکھیا آقا فرمان دے میری 5-6 سال دی عمر ماں آمنہ دیسوں پردیس فوت ہو گئی 8 سال دی عمر دادا عبدالمطلب فوت ہو گیا صحابی ہو میں اپنے ابو عبداللہ دا چہرہ نہیں ہو بیکھیا جدوں میں نو اپنے ابو دی یاد ہوں دی اپنے باپ دی یاد ستوں دی آقا فرمان دینے صحابی ہو میں اپنے چچا امیر حمزہ دا چہرہ بیک کے کلیجے ٹھنڈ پا لیا کردہ اے میرا صرف چاچا ہی نہیں اے میرے ابو جیسا سی اے میرے باپ جیسا اور ضلع بہاول نگر چک مدرسے نہ تعلق رکھنے والوں میں نو اللہ پاک دی عزت دی قسم ہے چاچے باپ دی طرح ہوندے نے چاچے پیوان دی طرح ہوندے نے اے نبی پاک دی تعلیمات اے رسول اللہ دی تعلیمات
آقا فرماندے نے صرف میرا چاچا ہی نہیں، اے میرے ابو جیسا، اے میرے باپ جیسا، جدو میں نو ابو دی یاد آؤندی میں اپنے چاچے دا چہرہ ویکھ کے کلیجے ٹھنڈ پا لیا کردا۔ اج دشمناں ویریاں نے میرے ابو جیسے چچا نو شہید کر کے لاش دے ٹوٹے کر دیتے، لاش دا موسلا کر دیتا ہے۔ آقا نالے روئی جاندے تے نالے میرے پاک پیغمبر ان رشتیاں دا تذکرہ کری جاندے، فرمایا کئی رشتے میرے چچا نال اے میرے باپ دی منند سی، میرے ابو جیسا سی۔ حضرات آقا نے اعلان نبوت کیتا، ایک دن ابو جہل نے نبی پاک نو پتھر ماریا، سر زخمی ہویا، شام نو چاچا شکار تو آئے کسے لونڈی کیا، نبی پاک دیا چاچیا کی فائدہ جوانی دا تریا پھرنا ایڈا بہادر، ابو جہل تیرے پتیجے نو مار گیا، جی او جو اندہ آج ابا ہوندا تے بلاو ابو جہل مار کے جا سکتا سی، تسی چاچے کس کام جو گئے ہو؟ تے ججا امیر حمزہ نے اوتھو ہی کمان بڑی تے جان دے آئی، ابو جہل دے سار اندر تری سر پاڑ دیتا، اور خناسا سن لے الو دیا کنہ جے دوبارہ میرے پتیجے دی طرف دیکھیں گا میں تیریاں اکھاں کر دیاں گا، باں چکیں گا، تیریاں باواں لا دیاں گا، خبردار محمد نو یتیم تے کلا نہ سمجھی، میں ہوندہ چاچا جیونا جاگنا ہوا، جے تو دوبارہ جرت کی تھی میں تیرے ٹوٹے کر دیاں گا۔ خدا دی قسم وہ محبتاں تے وفاواں یاد کر کے آج نبی پاک روندے نے پہ آنسو بہاندے نے پہ اون دیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن وے کراواں باپ دیاں۔ ایک باری میرے نہ مل کے پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرہ، اون دیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن وے کراواں باپ دیاں، اپنی ہستی اپنی آنو بیچ دیندہ، اپنی ہستی اپنی آنو بیچ دیندہ، بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندہ، بچیاں دے نل چل دیاں ساواں باپ دیاں اتھرو نکلن وے کراواں باپ دیاں۔ میں گزارش کرنا چاہنا باپ کدی بھی ہمت ٹوٹن دیندہ نہیں، باپ کدی بھی ہمت ٹوٹن دیندہ نہیں، رہندہ سر تے کدی بھی ڈگن دیندہ نہیں، کانڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھرو نکلن وے کراواں باپ دیاں۔ میرے مرشد پاک علیہ السلام فرماندے نے صحابیوں کفنوں دفن دا انتظام کرو۔ بخاری اندر لکھے ہیں میرے آقا دے احد اندر جتنے صحابی شہید ہوئے کفن پہنایا گیا، دو میرے آقا دے غلام نے، ایک نبی پاک دا صحابی مصعب بن عمیر ہے، دوجا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، اے دو صحابی جنہ دی لاش پئی ہوئی کفن واسطے کپڑا مک جاندے چادراں ختم ہو جاندیاں نے، صحابہ پیران تے دیندے سر ننگا، سر تے دیندے نے تے پیر ننگے ہو جاندے، ساتھیاں دسیاں سونے ہو امیر حمزہ توڑے چچا لئی مصعب بن عمیر لئی کفن دا کپڑا مک گیا ہے، میرے آقا علیہ السلام زاروں قطار روندے نے پہ اے رکت امیز منظر، فرمایا یا اللہ کس موڑ تے آج کھڑے ہاں، شہداء نو دفن کرن واسطے کفن واسطے کپڑا کوئی نہیں، آقا روندیاں فرماندے نے صحابیو چہرے تے کپڑا دے دیو، پیران تے کہا پٹ کے سٹ دیو، انجی جنازہ پڑھ کے دفن کر دیتا جاندہ ہے۔ اے جنگ احد مختصر منظر
منظر میں بیان کر دیتا ہے۔ حضرات دن گزر دیاں آج کئی مہینے دن گزر گئے۔ ایک دن میرے پاک پیغمبر اکھاں چوں آنسو بہا کے اپنے موڈے تے ہاتھ رکھے ہے۔ اما جان عائشہ فرماندیاں سونیو کی گالے کیوں روندے پے ہو، موڈے تے ہاتھ کیوں رکھے آجے؟ آقا فرماندے نے عائشہ میرے کندے اندر آج بڑی تکلیف ہو رہی ہے، تکلیف تے روزانہ ہوندی ہے، آج بہتی ہون لگ گئی ہے۔ سونیوں کا دیاں تکلیفاں؟ فرمایا جنگ اندر احد اندر میں ڈبل لباس پایا سی، ایک کافر نے کئی تلواراں ماریاں، میرے کندھے انور تے زخم نہیں آئے، وہ جڑیاں گجیاں سٹاں وجیاں نے آقا فرماندے نے انہاں گجیاں سٹاں دی تکلیف آج بھی ہو رہی ہے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم رون لگ پہ، رسول اللہ کے آنسو اور غماں دا تذکرہ کر رہے ہوں، رسول اللہ دے دکھاں دا تذکرہ کر رہے ہوں۔ اما جان عائشہ فرما دیاں سنیو احد اندر توانو بڑے دکھ آئے، بڑے غم آئے، 70 تواڈے صحابی شہید ہو گئے، تواڈے چچا شہید ہو گئے، تسی خود زخمی ہو گئے، بڑا دکھ آئے ہے، احد اندر توانو بڑی تکلیف آئی ہے۔ اے میرے محبوبہ کیا احد نالو بڑی تکلیف بھی کوئی توانو آئی ہے؟ احد نالو بڑا دکھ بھی کیا توانو کوئی پہنچے ہیں؟ تے میرے آقا دی اکھاں چترے پترے پا آنسو ڈول پہ، آنسوان دیاں لڑیاں تیز ہو گئیاں، موتیاں دی لڑیاں دی طرح آنسو وقت دینے پہ عائشہ فرما دیاں نے رضی اللہ تعالیٰ عنہ سونے ہو کیا احد نالو بڑا غم بھی آیا ہے؟ تے میرے آقا رو کے فرمان دینے عائشہ ہاں تواڈی قوم نے مینوں بڑے دکھ دیتے نے، قوم نے مینوں بڑا ستایا ہے، احد اندر جڑا دکھ آیا ہے یہ تے معمولی ہے، میری زندگی دا بڑے بڑے دکھ آئے، میری زندگی دا سب نالو وڈا صدمہ، سب نالو وڈا دکھ، سب نالو وڈی تکلیف۔ آقا فرمان دینے عائشہ جے تو پوچھ لے تے سن لے پوری زندگی دا سب تو وڈا غم تے دکھ تکلیف مینوں طائف اندر آئی سی۔ آقا طائف دا نام لے کے رون لگ پے، اما جان عائشہ مل کے کر رضی اللہ تعالیٰ نہ فرما دیا نے سونے ہو طائف اندر تو انہوں کیڑا دکھ کیویں آئے ہیں؟ انہوں نبی پاک نے اپنی غم داستان اپنا دکھ تے غم سیدہ عائشہ نو سنایا رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمایا عائشہ مکے اندر دعوت و تبلیغ بند کر دیتی گئی، شیب ابی طالب دی کاٹی چوں میں باہر آیا، میرے تے پابندیاں لگا دیتیاں گئیاں میں زید بن حارثہ نو نال لیا، مکیوں 60 میل 100 کلومیٹر پیدل سفر طے کر کے طائف اندر پہنچیا۔ طائف دے وڈے وڈے کوئی 3-4 سردار تے چودھری انہاں نہ ملاقات ہوئی، انہاں نو واز و تبلیغ کیتی ہے۔ اے چودھری کہن لگے، اے سردار کہن لگے، ایک بول کے آندا میں تینوں نبی ماندا ہی نہیں، دوجا بول کے آندا ہے کیا رب نے تینوں نبی بنانا سی، تیجا بول کے آندا جے تو نبی ہے تے میں بیت اللہ دے اندر جا کے ٹینڈ کروا لوں۔ انہاں تیناں نے انکار کر دیتا ہے۔ میرے آقا فرماندے نے چودھریو جو تساں کیتا ہے میرے نال اپنے تک محدود رکھو، میں ذرا عام عوام نہ گل کر لاں۔ لوکاں نو واز و تبلیغ تے قرآن سنان لگے۔ زید بن حارثہ نال نے انہاں تیناں چودھریاں نے انہاں نوجواناں طائف تے شرارتی منڈے تے نوجواناں نو پتھر تے روڑے پکڑائے، انہاں پتھر تے سنگ باریاں میرے آقا تے کرنیاں شروع کر دیتیاں نے۔ میں اختصار نال بات عرض کراں تے گل مکاواں، اتنے پتھر مارے میرے آقا زخمی ہو گئے، آپ زمین تے بہ جاندے نے۔ یہ طائف دے شرارتی نوجوان میرے آقا نو بازواں تو پکڑ کے کھڑا کر کے تکا مار دینے، گاں توڑ دینے تے پھر پتھر۔ زید بن حارثہ کدے سجے تے کدی کھبے تے کدی اگے پیچھے پتھر کھاندے ہیں گاندے ہیں، زید بھی زخمی ہو گیا۔ زید آندہ سونے ہو انہاں توانو نہیں پہچانے ہاں، اے جان دے ہی نہیں کہ تساں کڈی وڈی عظیم ہستی ہو، انہاں جانے ہی نہیں۔ تے میرے آقا آسمان دی طرف ایک کے آندے نے اللہ انہاں نہیں پہچانے ہاں، کاش
کاش اگر آج تیرے نبی دے مقام نو جان دے ہوں دے تے کدی اتنا ظلم نہ کر دے. میرے آقا طائف چھڑ کے تر پہ 3 میل نوجوانوں بابیوں 3 میل مسلسل میرے پاک پیغمبر سفر کر دے رہے. اے طائف دے نوجوان 3 میل تک میرے آقا نو مسلسل پتھر مار دے رہے. میرے آقا زخمی ہو کے زمین تے بہ جایا کر دے. طائف والے بازوਆਂ تو پکڑ کے کھڑا کر دیں دے پھر تکا مار دیتے پھر پتھران دی بارش. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دنے عائشہ اس دن جڑا دکھ آئے ہیں وہ سب تو وڈا دکھ ہے میاں جنہوں خود نبی پاک کہندے ہون کہ میری زندگی دا سب تو وڈا غم تے دکھ طائف اندر آیا ہے. تے ذرا سوچو اس سچے نبی دی سچی زبان چو نکلن والے الفاظ خدا دی قسم میں تو اس دکھ دا کیویں اندازہ لگا سکتے ہیں. 3 میلہ تک پتھر مارے گئے. اگے اتبا شہبہ دا باغ آ جاندے ہیں. میرے آقا کھجوراں تے انگوراں دا باغ ہے. اس باغ اندر میرے آقا نے جا کے بنا لئی. اے باغ دے دروازے تو واپسی مڑ جاندے ہیں. آسمان تو جبرائیل آئے سونے ہوئے جڑے 2 پہاڑ نے جی اجازت دیو انہاں پہاڑاں نو ملا دینا وا طائف والیاں دا سرما بڑا کے پی کے رکھ دینا وا. آقا فرما دینا جبرائیل میں انہاں لی دعا کرنا اللہ پاک انہاں نو ہدایت نصیب کر دے وے. اے نہیں تینا دیا نسلہ وچوں کوئی نہ کوئی تے ضرور آئے گا جڑا ہدایت یافتہ ہوئے گا. چک مدرسے والے ہو خدا دی قسم رب تو انہوں مکہ مدینے لے جائے. آج تسی طائف جاؤ ہر پاس اسلام ہی اسلام ہے. کوئی مشرک نظر نہیں آئے گا. اسلام ہی اسلام ہے. میں نو اللہ پاک لے گیا تھے. اللہ پاک کئی مرتبہ موقع دیتا. میں نو ایک ساتھی آندہ جی آؤ طائف تو انہوں دکھائیے 100 کلومیٹر مکیوں. نبی پاک نے جتے واز تو تبلیغ کر کے دکھ تکلیفاں تے ماراں کھا دیاں. آؤ ذرا تو انہوں لے چلیے. جدو پہنچے 2 پہاڑان دے درمیان کھڑ گیا دا مولانا اے جڑا حدیث اندر ذکر ہوندہ ہے جبرائیل اور دیگر فرشتے نے اجازت منگی اے وہ پہاڑ نے جنہ دے متعلق روایات اندر نشان دئی ہے. تے درمیان اندر 2.5 ایکڑ جگہ ہے. اندر مولانا تسی خطیب ہو تے بیان کر دیو کچھ گالی سنا دیو کوئی فرما دیو طائف دے متعلق. تے خدا دی قسم میں کیا کی دساں میں نو ایک کوئی گل میری زبان تے آ رہی ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. پتھر کھا کے نبی پاک نے دعاواں دیتیاں بد دعاواں لانتا نہیں مارا کھا کے ہدایت دی دعا کیتی ہے. سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے ہوندے نال کون رلے ہوندے نال. سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے ہوندے نال. فوز و فلا دیا سد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے پتھر زمانہ مارے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے. اوندی ملنی نہیں مثال بہو مشکل محال کون ملے ہوندے نال کون رلے ہوندے نال. کنڈے بچھاون ویری ہس کے بلاوے سونا دشمناں دیاں دھیاں نو بھی چادراں پواوے سونا دشمناں دیاں دھیاں نو بھی چادراں پواوے سونا. او کریم المزاج کرے دلاں اتے راج کون ملے ہوندے نال کون ملے ہوندے نال. سجدے کریندا آیا لب بھی
لیندہ آیا امت لئی ہوتے سونا منتاں کریندہ آیا امت لئی ہوتے سونا منتاں کریندہ آیا سونا کریم المزاج کرے دلا اتراج کون ملے ہوندے نال حضرات میری طرف دیکھنا میں عرض کی تھی جڑا بیلی سی نا اتھے لے کے جانو والا میں کہا یار تو طائف رہنا ہے تے حدیث اندر ہوندہ ہے نبی پاک 3 میل پتھر کھاؤندے ہیں اتبا شہبہ دے باغ اندر جا کے آرام کیتا اتھے کوئی باغ ہے آندہ مولانا بالکل قریب اجے او باغ اج بھی موجود ہے تو اس باغ دا نام ہے عداس کی نام ہے عین دال الف اور سین عداس نامی آؤ لے چلیے پہاڑ تو ہیں جو ترے تنال اگلے پاسے باغ ہن تے درمیان اندر بلڈنگاں بھی بنیاں نے باغ دے اندر پہنچے 3-3 4-4 فٹ دیاں گلیاں 4-4 فٹ دیاں 4-4 انچی چھوٹیاں چھوٹیاں نا دیواراں بنیاں نے تے حضرات جدو پیدل اسم باغ دے اندر داخل ہوئے حضرات درمیان دے اندر ایک چھوٹی جی مسجد بنی ہے میں نو بول کے ساتھی آندے نے مولانا اے او مسجد ہے اس جگہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آکے حرام کیتا اتھے آقا نے آکے پڑاؤ ڈالیا اسے جگہ تے سعودی حکومت ہے آج مسجد بنا دیتی ہے تے میں نو کہن لگے باغ دا کی تذکر ہے ذرا او تساں سنا دیو مسجد دے سین اندر کھڑ کے حضرات پھر میں پائیاں نو تے باغ دی مکمل گل سنائی آندے نے ذرا جو حدیث اندر ہوندہ ہے طائف والا واقعہ سنا دیو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے خامر دکھان دا تذکرہ 3 میلوں تک میرے آقا پتھر کھاندیاں اتبا شہبہ دے باغ اندر آئے ایک درخت دے نیچے بہ کے آرام کرن لگ پے خون نچڑ کے پیران تے گردہ پیا پیران والی جتی پیران نل چمڑ چکی ہے زید بن حارثہ نے پکڑ کے آپ دے جوتے اتارے زید آندہ سونے ہو انالی بد دعا کرو آقا فرمان دے نا زید رب انہوں ہدایت دے دے وے میرے آقا آرام کر دے پہ حضرات میری طرف دیکھن درخت دے نیچے بیٹھے نے اتبا شہبہ مکہ دے چودھری نے تے میرے آقا دی برادری تے رشتہ دار حالت کفر تے نے اتبا شہبہ نے منظر ویکھیا اپنے غلام نو بلایا ہے غلام دا نام عداس غلام دا نام عداس ہے آج باغ عداس نامی غلام دے نام تو مشہور ہے عداس نو بلا کے اتبا شہبہ کہن لگے اے عداس محمد بن عبداللہ بن عبد المطلب صلی اللہ علیہ وسلم کی ہویا مارا کھا کے آیا ہے تے ساٹھی برادری رشتہ دار ہے نویں دین دی دعوت دے کے لگ دا مار کھا کے آیا اے پانی لے جا کچھ کھجوراں لے جا کچھ انگور لے جا محمد نو دے کے آ صلی اللہ علیہ وسلم اتبا شہبہ خود نہیں آئے اپنے غلام نو کوئی پانی والا پیالہ چند کھجوراں انگور دیتے جا ذرا دے گیا اے عداس نامی غلام پانی والا برتن پھڑے ہیں کھجوراں پکڑیاں بھل پکڑے نے تے میرے آقا دے کو لا کے آندہ ہے سونیاں شکلاں والے ہو پیاریاں شکلاں والے ہو کتھوں آئے ہو کون تساں کیوں مارا کھاندے پھرتے ہو اے کی حال زخمی ہو خون وگدہ پیا کی گالے کتھوں آئے ہو تو اڈا نا کیے پھر نالے آندہ میرے مالک نے اے پانی بھیجے پانی دا گھوٹ پی لو اے کھجوراں کھا لو میرے پاک پیغمبر دی طرف برتن اگے کر دیندے میرے آقا انج اپنی سجی بائیں اگے کی تھی پانی والا برتن پکڑے آتے نبی پاک پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم جدو بسم اللہ دی آواز عداس دے کنہ اندر پہنچی آہی نکل گئیاں سونے ہو کون تساں کتھوں آئے ہو ایتھے طائف اندر آج تک کسے بسم اللہ نہیں پڑھی ایتھے نہیں پڑھی جاندی ساڑھے علاقے اندر پڑھی جاندی ہے
इत्थे बिस्मिल्लाह अज तक मैं कदे नहीं सुनी, ये तुहाडे कोल पहली बारी सुनी जाना या साडे इलाके अंदर पढ़ी जाती है। मेरे आका फरमांदे ने गुलामा की ना है तेरा, तेरी बस्ती दा की ना है? ए गुलाम दा मेरा नाम अद्दास, मेरी बस्ती दा नाम नैनवा, नैनवा बस्ती मेरी। इन्हें बस बस्ती ते इलाके दा नाम दसे है। मेरे आका फरमांदे ने अद्दास गल सुन ले, नैनवा बस्ती अंदर एक मेरा भाई रब दा नबी गुजरे है, एक मेरा भाई रब दा नबी गुजरे है जेड़ा 40 दिन मछली दे पेट अंदर जिंदा रहा। हजरत यूनुस नबी अल्लाह पाक ने नैनवा इलाके अंदर ओनू नबी ते रसूल बना के भेजा। हजरत यूनुस पैगंबर दा नाम सुनिया, अद्दास दियां डीकरां निकल गईयां, सारो कतार रोंदियां मेरे आका दे कदमां दा डिग पैंदा, हाथ पकड़ के चुम्मन लग पिया। नाले गुलाम रो के आंदा सोनियो ओ नबी ते साडा नबी सी, यूनुस पैगंबर साडे नबी सन। सोनियो तुहाडे तुहानू किवें जानदे हो, तुसां किवें जानदे हो? हजरत सैयदना यूनुस नबी नू किवें पहचानदे हो? तुहाडा किवें तारफ है? ओ साडा नबी है ते तुहाडा भरा किवें बन गया? मेरे आका फरमांदे ने अद्दास ओ भी नबी ते मैं भी नबी, असी हम मनसब भाइयां। अल्लाह पाक ने बजरिया वही मैनू दसिया है कि नैनवा इलाके अंदर यूनुस नबी गुजरे ने। फरमाया ओ नबी गुजर गए, मैं रब दा आखिरी नबी हां। अब्दास नाले गल्लां सुनी जांदा है, नाले नबी पाक दे हाथ चुम्मी जांदा है ते कहंदा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। इधर की उतबा शाह बांधे ने, इंज लगदा है साडा गुलाम साडे हथों गया। इथों नबी पाक वापसी मक्के नु तुर पे, रस्ते अंदर कुरान पढ़े है। अल्लाह पाक फरमांदे ने सोनियो तुसां कुरान पढ़े है, एक जिन्नात दी जमात जा रही सी, उन्हां तुहाडी ज़बानों कुरान सुने है ते सारे कलमा पढ़ के मुसलमान हो गए ने। लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिरा व ज़कर अल्लाह कसीरा। पूरी जिंदगी नबी पाक दी साडे लई बेहतरीन नमूना है। हजरात आप दे गम आप दे दुखां दा तज़करा, टाइम काफी हो गया, बाकी तुहाडे नाल उधार। अल्लाह पाक सही माने अंदर सानू अमल करन वाला बनाए, रसूलुल्लाह दियां अदावां अपनान दी तौफीक नसीब फरमाए। बारिश तेज हवा ते बदल, एक फरमाइश दो शेर सुना दी। बारिश तेज हवा ते बदल सब दी अपनी अपनी थां हुंदी है। धुप भावें चंगी लगे छां ते आखर छां हुंदी है। बहन बिरा अब्बा पुत्र सारे रिश्ते वधिया ने। पूरी दुनिया घूम के वेखो मां ते आखर मां हुंदी। मुस्लिम दी रिवायत है, नबी पाक अपनी अम्मी आमिना दी कब्र ते गए। अबू हुरैरा बयान कर दे इतने रोए, खुदा दी कसम रो रो के आका दी दाढ़ी हिंजुआ नाल भर गई। बच्चियां दी टेंशन ले लेके हो जांदी है शुगर मावां नूं। धियां दी टेंशन ले लेके हो जांदी है शुगर मावां नूं। पुत्रां दी टेंशन ले लेके हो जांदी है शुगर मावां नूं। पुत्र जब तक घर नहीं आउंदे मां तकदी रहिंदी रावां नूं। मां तकदी रहिंदी रावां
ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماوانو ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھ انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے ہے خوش قسمت ماپے جنان دے کول میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ایک باری میرے نہ مل کے پڑھو ربی رحمہما کما ربیانی صغیرہ جے ٹر گئی ہے قبر اندر ویری آماں نہیں لبنی اور سجنا آماں نہیں لبنی جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی تو قبر تے بے روئیں گا اگوں پہ رہا نہیں لبنی اور سجنا ماں نہیں لبنی رلاویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا غمہ تو سر چھپاون لئی کدرے بیچھا نہیں لبنی اویر آماں سجنا ماں نہیں لبنی یا اللہ جنہ دے ماں باپ فوت ہو گئے قبرانو جنت دے باغ بنا دے یا اللہ ماں باپ دیاں قبرانو جنت دے باغ اور بغیچے بنا دے یا اللہ جنہ دے ماں باپ بیمار نے مکمل تندرستی عطا فرما دل تے کردہ سی میرا میں ہور بیان کرا لیکن وہ سفر کافی دور ہے ادھر پہنچنا ہے تے مہمان تشریف لے آئے کی نام ہے کیسے حافظ سلمان صاحب تشریف لے آئے نے انہوں دا بیان ہونا ہے انشاءاللہ جی ہوندے رہے زندگی دا کوئی پتہ نہیں ہو سکتا میری تو اڑی آخری ملاقات ہوئے یہ اللہ پاک بہتر جان دے جی ہوندے رہے انشاءاللہ تو اڑا میسج پیغام میں نو ملیا تے پھر میں تو اڑی زیارت لی ضرور آواں گا انشاءاللہ لیکن شرط ہے کہ جے اللہ پاک نے زندگی رکھی اللہ پاک میری تو اڑی آج دی حاضری قبول فرمائے آمین وآخر